ہوئی ہے چاوت کفر پہ وسط میں لبا اتے اکھ وصلے جانان تے کھڑی ہوئی ہے موج تخیل نی تے تھلوں جاوید کیسا موج تخیل نی تے تھلوں موتی چون میں چاہ کے رکھ لینا موج تخیل نی تے تھلوں موتی چوننے چاہ کے رکھ لینا آست کرم سنکلم روان میرا و تسبیح قلب پھرا کے رکھ لینا چاتی مار خلوص دے خم خانے صورت خنم سجا کے رکھ لینا وہ پیرے رسلت نے جاودہ وچ کترے اکھ چشمہ بنا کے رکھ لینا دو شیر شان مرشد پاک ہو گئیاں عہدی ہو گئیاں پھویں کی آکھو پھویں کی آکھو ہو گئیاں عہدی ہو گئیاں پھویں کی آکھو پھویں کی آکھو اکھاں وچ سما گیا ہے مائی سونا مینوں بھلدا نہیں جو بھی آکھو اگے ٹوٹی نہ ٹوٹن دی ریت کوئی نہ ہی ٹوٹتی چاہندا جو جی آکھو او درو فضل کعبہ فیاض میرا میں تے چھڈنا نہیں کافری آکھو صدقے دل میرا فرمائشی ساڑھے دوست دبئی تو راجہ عقیل کیا نہیں صدقے دل میرا میری جان صدقے عشقہ ماں پارے دی سو لے لے او دی دی دھائی سہید میری قسم پاک دوارے دی سو لے لے اوس باج جند کف سے ناتواں میری روکی دل بیچارے دی سو لالا اور میر زوجے نہیں جاوتا ہیر چٹی میں تھی تخت آزارے نہیں سو لالا فی امان اللہ بہت خوب جی بہت خوب ہے سن سائیں جاوت فیاض کیانی صاحب آپ پنڈ میرے گالا سائیں گل فیاض کیانی نہیں یاد تازہ ہوئی کے نہیں شیر پیشہ کے یاری نیا رسمہ نبان خاطر یاری نیا رسمہ نبان خاطر نفع نقصان وچ یاراں دے سنگ رہندے چڑھ کے نیزے دی نو کتے خاطر یاراں دی کر دے جنگ رہندے وصولی چڑھ جاندے نہیں اسی کر دے وانگ مجنو دے بنے کرنگ رہندے کن پھاڑ کے مندرہ پا لیندے دیس مائی دے پھر دے ملنگ رہندے وہ چھٹنا پہندا ہے کہ چمکران یارو پھلے سسی نو شاہی پلنگ رہندے گل یار دی توڑ نبان خاطر لے کے تیسا دے کٹ دے سنگ رہندے وہ رنگ روپ دی اس نو قدر کیے رنگ روپ دی اس نو قدر کیے جڑے روز بدل دے رنگ رہندے اج تھے کلی اتھے جائی لائیاں اج تھے کلی اتھے جائی لائیاں در در یودہ پھر دے لفنگ رہندے سجن چھڑیا نہ نصرت غریب تک کے وہ صدا بندے تے اوکھے نے ڈھنگ رہندے تسا دوستانیاں پر پور تاریاں وچ میں دعوت دیساں شہنشاہ جذبات خان الیاس خان صاحب آف رکھ موڑ خان الیاس خان صاحب راجہ نثار احمد یاور صاحب آف قاضیاں اگر میرا آواز انہوں تک پہنچنا تو برائے مہربانی و پنڈالی تشریف کرنی چاہاں اللہ رب العالمین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ جتنے معزز مہمان میزبان
مہمان خصوصی صدر مشاعرہ جتھا تک میری آواز جا رہی ہے سارے دوستوں میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بعد السلام انہاں دوستاں سارے خراج تحسین پیش کرنے ہیں جنہاں اس سردی نے موسم نے وچ تساں دوستاں نے واسطہ ایک خوبصورت ماحول بنایا نے اور خوبصورت اہتمام کیتا نے بغیر کسی شادی تو بغیر کسی رسم تو انہیں ایک آزادانہ ماحول نے وچ تساں دوستاں کی یہ پروگرام اور تفریح کا موقع دیتا ہے میل کرایا نے سارے محترم بھائی اللہ تعالیٰ سلامتیاں عطا فرمان چودھری بلال جٹ صاحب سارے محترم بھائی راجہ نسیم اقبال صاحب ملک احسان عرف بلوری صاحب اور چودھری عمران مانی صاحب میرے محترم بھائی حسن کوٹھوار فرزند نصرت راجہ تیمور تحری صاحب انہوں نے بھی بڑیاں محنتوں کوششاں اس پروگرام نے نال اللہ تعالیٰ انہاں سارے دوستاں کی سلامتیاں عطا فرمان. جس میں علاقے نے وچ موجود ہوں بڑے اچھے تساں شیر خان منتخب کیتے بڑے اچھے شیر خان ہیں اللہ تعالیٰ انہیں سلامتیاں عطا فرمان اور شرائے کرام بھی کسی تعارف نے محتاج نہیں ہیں جس ترتینے پر میں موجود ہوں اللہ تعالیٰ سلامتیاں عطا فرمان. سائیں خالد حسین خالد صاحب محترم اللہ تعالیٰ جوارے رحمتی جگہ دین راجہ زمرد صاحب بابا علی محمد سیرت صاحب نثار نصرت صاحب دیگر بہت سارے شراء اکرام شیرخان حضرات سازندے حضرات اس ترتیب تعلق رکھنے اللہ تعالیٰ ساری اسلامتیاں عطا فرمان. اور کوئی چیز نہیں کول میرے اور کوئی چیز نہیں کول میرے صرف شیر زمانے نہیں نظر کرنا اور کوئی چیز نہیں کول میرے صرف شیر زمانے نہیں نظر کرنا جیڑی دولت محبت نہیں لے آیا بلوچا تیرے آستانے نہیں نظر کرنا شیر و سخنی شمع جلا کے تھے پھر اس نو پروانے نہیں نظر کرنا اس سے شیرانہ وزن نہیں لیاس بندہ جس نو کسے دیوانے نہیں نظر کرنا. ایک منٹ خان جی معذرت ساڑی آج بزم نے مہمان خصوصی چیف گیسٹ جناب راجہ توقیر کیانی صاحب آپ جبر راجہ ابرار کیانی صاحب آپ چانگی ملک ندیم احمد فخر چکوال محمد فلان مغل آفسر راجہ احسان صاحب راجہ سکندر صاحب اگر میری آواز سنے تو برائے مہربانی بنا لی جا ویلکم خوش آمدید جی مہمان خصوصی صاحب. ماشاءاللہ جی جتنے بھی دوست تشریف لے کے آئے ہو ویلکم خوش آمدید اللہ تعالیٰ سارے اسلامتیاں عطا فرمان. سنن والے ہو تھوڑی جی غور کر سو میرے شعراں وچ میرا خیال بند ہے سنن والے ہو تھوڑی جی غور کر سو میرے شعراں وچ میرا خیال بند ہے کسے مصرے نو مل سے سکون سن کے کسے مصرے وچ میرا جلال بند ہے پل پل جو بیتیاں نال میرے ساری زندگی نہ سارا احوال بند ہے جس نی خاطر میں زلفاں لے آس رکھیاں اس نی صورت نہ اس نو جمال بند ہے دلے نے راز پھرول کوئی نہ عمیر فاضی فیضی پائی دلے نے راز پھرول کوئی نہ ان رازاں وچ میرا احساس بند ہے تیمور تیری دلے نے راز پھرول کوئی نہ ان رازاں وچ میرا احساس بند ہے جس گلے نو تساں پہ چھیڑنے ہو اس گلے وچ سارا پڑاس بند ہے کسے نال جو کول قرار کیتے انہاں کول قراراں پاس بند ہے بعد مرن تو مل سی رہائی مینوں ایسی قید وچ خان الیاس بند ہے. واہ جی واہ خان جی کیا بات ہے مقرر کر دو دلے نے راز پھرول کوئی نہ کیا بات ہے
میرے دوست اس نے گکھڑا خالد کیانی صاحب اس سے علاقے نال تعلق ہے، میرے بھائی جبر نے تعلق ہے آل مقیم سلالہ عمان حاجی نواز صاحب اور چودھری شبیر صاحب کنگرنی بڑی خوبصورت شخصیت تھی حاجی مطلوب صاحب، اللہ تعالیٰ انہوں کی جوار رحمت کی جگہ دین۔ دوستانی نظر پائی دلے نے راز پھرول کوئی نہ، جاوید کیسر دلے نے راز پھرول کوئی نہ، ان رازوں وچ میرا احساس بند ہے، جس گلے نو تساں پہ چھیڑنے ہو اس گلے وچ سارا پڑاس بند ہے، کسے نال جو کول قرار کیتے وہی انہوں کول قراروں نو پاس بند ہے، بعد مرن تو ملسی رہائی مینو ایسی قید وچ خان لیاس بند ہے۔ سارے محترم بھائی ندیم کیانی صاحب سائیں رحیم صاحب نے بڑے اچھے دوست اس بزم میں موجود ہیں، میرے بھائی دوست وسیم کیانی صاحب اس سے علاقے نال تعلق ہے۔ دوستانی نظر شیر ہے بھائی خانے کعبے نہ زلفوں پر گل آ گیا ہے بلوچا کہ خانے کعبے نہ کر کے طواف اکھیاں اجرے اسود نہ لائیاں تے شکر کیتا۔ بہت سارے دوست نے اہل ادب حضرات جڑے اساں نال محبتاں رکھنے ہیں اس علاقے نے، اللہ تعالیٰ انہاں سارے کی سلامتیاں عطا فرمان، انہاں سارے کی محبت بالخصوص نشائی سونٹ سروس ساڑھے بھائی فہیم موغل صاحب بزم نے موجود ہیں کہ خانے کعبے نہ کر کے طواف اکھیاں اجرے اسود نہ لائیاں تے شکر کیتا، خانے کعبے نہ کر کے طواف اکھیاں اجرے اسود نہ لائیاں تے شکر کیتا، قدماں وچ سرکار نے کھڑا ہو کے جدو نعتاں سنائیاں تے شکر کیتا، جالی روزے نے سینے نہ لا کے تے اکھیاں انجو برسائیاں تے شکر کیتا، جسنی خاطر سن زلفاں لیاس رکھیاں اسنی خاطر کٹائیاں تے شکر کیتا۔ سارے دوستوں سارے محترم بھائی محمد فات عباسی صاحب اللہ تعالیٰ اپنی جوار رحمت کی جگہ دین، انہوں نے یاد سارے محترم بھائی راجہ علی اصغر صاحب راجہ علی اسجد صاحب انہاں دوستانی محبت نے ایک دو شیر موت نے حوالے دینا، اللہ تعالیٰ مرحوم نے درجات بلند فرمان، جتنے بھی مسلمان دنیا تو پردہ فرمائی گئے بالخصوص اساں نے رشتہ دار اور سارے دوست اللہ سب کی اپنی جوار رحمت دی جگہ دین اپنے حبیب نے صدقے۔ ملک الموت نے دیتی آواز آ کے، ملک الموت نے دیتی آواز آ کے بڑھیاں بچیاں جواناں نو لے جاساں، اللہ تعالیٰ جواری رحمت کی جگہ دین پاپے غفور موغل صاحب کی وہ ساری محفلنی رونق بننے سن اور بہت خوبصورت انداز نے بچ سنی سے داد دے رہے سن، بڑی حوصلہ افزائی کر رہے سن، اللہ انہوں نے درجات کی بلند فرمان۔ ملک الموت نے دیتی آواز آ کے بوڑھیاں بچیاں جواناں نو لے جاساں، ملک الموت نے دیتی آواز آ کے بوڑھیاں بچیاں جواناں نو لے جاساں، اے دنیا ہے مثل مہمان خانہ واری واری مہماناں نو لے جاساں، چھوٹے موٹے بہانے بنا گئے تھے بڑیاں بڑیاں سلطاناں نو لے جاساں، کوئی چیز نہ باقی لے آس رہسی اتھو سبا انساناں نو لے جاساں۔ چنگا وقت گزارے آئی زندگی نا، شالا چنگیاں نال رہنا نصیب ہوگی، چنگا وقت گزارے آئی زندگی نا، شالا چنگیاں نال رہنا نصیب ہوگی، جیڑا وقت گزارے اس قبر اندر وانگ شہیدان سینا نصیب ہوگی، روز محشر حضور نے قدماں وچ خیش و کارب نال بہنا نصیب ہوگی، ساقی کوثر نے اتھو لیاس خانا جام کوثر نے لینا نصیب ہوگی۔ بطور حاضری ایک شعر پیش کرساں،
साड़ी अजनी बज़म ने मेहमान खसूसी वेलकम आखने जनाब राजा तोकीर साहब ऑफ जब्बर, राजा सिकंदर साहब ऑफ जब्बर, राजा इब्रार कियानी ऑफ झांगी, राजा यूसुफ कियानी ऑफ खानपुर, राजा उस्मान ऑफ जाड़ी, चौधरी मसूद ऑफ सरखी, चौधरी खालिद ऑफ पड़ा, चौधरी साबर फतेहपुर, चौधरी नवीद साहब फतेहपुर, मोहम्मद अरसलान मुगल साहब ऑफ शेर, चौधरी बनारस साहब ऑफ गुड़ा, चौधरी रंगबाज ऑफ थाथी और इन नाल जनाब चौधरी मुसद्दक साहब चेयरमैन यूनियन काउंसिल थाथी। वेलकम खुश आमदीद। साड़ी बज़म नी रौनक बनते जनाब मेहमान खसूसी राजा तोकीर कियानी साहब, राजा सिकंदर साहब, राजा इब्रार कियानी ऑफ झांगी, राजा यूसुफ कियानी ऑफ खानपुर, राजा उस्मान साहब, चौधरी मसूद साहब। वेलकम जी, खुश आमदीद। वेलकम जी, खुश आमदीद। चीफ गेस्ट साड़ी बज़म ने बिस्मिल्लाह जी आया नो। हाँ जी माशाअल्लाह, वेलकम जी आया नो। जितने भी मोअज़्ज़ज़ मेहमान आए हो, खुश आमदीद। इंतजामिया की तरफों बतौर हाज़री शेर पेश करना सा भाई। जन्नत जे चाहना है तो याद रखियो, मालिक जन्नत ने मंग हुसैन को। जन्नत जे चाहना है तो याद रखियो, मालिक जन्नत ने मंग हुसैन को। रब तेनू जरूर अता करसी, एक बारी ते लंघ हुसैन को। चिश्ती कादरी सरवरी ते और सारे मिले सबनू रंग हुसैन कोलू। करके जतन यजीद इलियास खाना, जीत सकिया नहीं जंग हुसैन कोलू। कुछ दोस्तों ने फरमाइश, एक दो शेर कि सजना में तेरी उडीक अंदर, कलिया उम्र गुजारी तू नहीं आया। बहुत मेहरबानी। सजना में तेरी उडीक अंदर, कलिया उम्र गुजारी तू नहीं आया। तेरे प्यार दा मान गुमान करके लोकां नाल वगाड़ी तू नहीं आया। शायद इस बहाने तू आ जावे, जान सूली ते चाड़ी तू नहीं आया। रहिया मोया भी अखियां लियास खुलियां, जुलियां मार उडारी तू नहीं आया। बाकी नहीं जिंदगी नबान खातर, रिश्ता नाल समुंदर ने जोड़सा में। उमर फैजी भाई, बाकी नहीं जिंदगी नबान खातर, रिश्ता नाल समुंदर ने जोड़सा में। बह के पानी विच वांग दीवाने ने, अंजू अखा ने बिचू नचोड़सा में। फिर जासा समुंदर नी तय तोड़ी, गुम अथरू समुंदर विच लोड़सा में। सारी उम्र ना मोती इलियास लबसन, ना ही पीछा समुंदर ना छोड़सा में। खसूसी दोस्तानी फरमाइश ऊपर एक दो शेर नवे लिखे, बिलखसूस फरमाइश है सारे मोहतरम भाई उसने पुठवार तैमूर तैरी साहब ने, और सारे भाई टोक संगिया जितना भी तलक रखने वाले दोस्त हैं, उन्होंने दोस्तानी फहीम मुगल तेरी भी नजर करने हैं। शेर में अक्सर कई बार ये गल करना है कि किसी बंदे की मद्दे नजर रखी तो नहीं लिखा जाना, माशरे की मद्दे नजर रखी तो लिखा जाना। उस माशरे ने विच वो जरा लिखन वाला होना वो भी मौजूद होना। अगर वो माशरा अच्छा है तो लिखन वाले का नाम भी अच्छिया में पुकारिया जाना। अगर वो माशरा माड़ा है तो लिखन वाले की भी माड़िया में शामिल किया जाना। कई बार दोस्त अपने अपने पास बिला वजह तैमूर तैरी ने फरमाइश पर शेर दो लिखे कि आक नहीं गल जे आ जावे। कई बारी कुछ शेर ने मिसाल की शामिल करी कि तो कई बारी मुतनाज़ा बन जाना। हक नहीं गल जे आ जावे, खून गई तो गंगा खरीदने। मैं अपने अंदाज 5 दिसंबर सी तो मैं आख्या चलो इस नई लफ्ज़ों नाल इंडिया लेके पैगाम दिया, लेकिन इंडिया ले पासा कट गया। हक नहीं गल जे आ जावे, खून नहीं तो गंगा खरीदने।
حق نہیں گل جے آ جائے خون دے تے گنگا خریدنے ہاں نظر رکھنے ہاں پکے شکاریاں جی سودا چنگے تو چنگا خریدنے ہاں دگا بازی جو کرے دلدار بن کے اس نے واسطہ ڈنگا خریدنے ہاں عزت یار نی خاطر لیاس کھانا پیسے دئی تے پنگا خریدنے ہاں بڑی مہربانی بے دیدیاں تے بے قدراں تیمور تیری جدو بزم کی جاسو خراب ہو سو بے دیدیاں تے بے قدرانی جدو بزم کی جاسو خراب ہو سو اپنے خاص عبیبانو چھوڑ کے دے جس نو آل سناسو خراب ہو سو کسے مورخ نہیں عزت ودان خاطر مونڈا مونڈے نہ لاسو خراب ہو سو جس نو عزت نہیں راس لیاس کھانا اس نے عزت بنا سو خراب ہو سو ایک شعر دوستانی نظر آخری کرساں وہ بھی نواں ہی لکھیا ہوا ہے تکی دل پڑھنا پیسی تا پھر دوستوں کو بھی اجازت چاہساں اللہ تعالیٰ سارے سلامتی عطا فرمان بالخصوص جنہاں دوستوں نے پروگرام منعقد کیتا بالخصوص میرے محترم بھائی اکشے گجر خان مشتبہ خان صاحب اور سارے محترم بھائی شہنشاہ جادلی راجہ محسن فاروق محسن عرفان بڑا خوبصورت پروگرام دوستانی شعر ہے بھائی میرے دکھ سرمایہ آیات میرا میرے دکھ سرمایہ آیات میرا کی میں تینوں سمجھاواں تو رو پیسے میرے دکھ سرمایہ آیات میرا کی میں تینوں سمجھاواں تو رو پیسے ایک گزری کہانی نو پیش کر کے پھر پیا آساواں تو رو پیسے میرے دکھ سرمایہ آیات میرا کی میں تینوں سمجھاواں تو رو پیسے ایک گزری کہانی نو پیش کر کے پھر پیا آساواں تو رو پیسے کتنے درد جدائیاں دے بچ سینے سینہ چیر وکھاواں تو رو پیسے میرے نال جو بیتی لے آس کھانا ایک گل سناواں تو رو پیسے بڑی مہربانی تمور تیری بہت مہربانی بہت خوب جی احسن خان لیاس خان صاحب بھرپور تاڑیاں جی خان لیاس خان واسطے تو ہن بلا تاخیر بس دو چار شعر بقایا ہوئے اس تو بعد محفل شرکوانی میں دعوت دیسا جناب منصور دکھی صاحب با فاضلہ دوستانی تاڑیاں وچ منصور دکھی صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سید یا حبیب اللہ جناب صدر مشاعرہ معزز شعراء کرام مہمانان گرامی انتظامیہ بزم سب نو بندہ ناچیز دی طرفوں مودبانہ سلام پیش ہے تے مبارکباد پیش کرساں چوہدری صاحب کی جنہ ملن دوستان نے نہ تے محفل انعقاد کیتا تے دوستاں کی تفریح کا موقع دیتا نے ملن کا موقع دیتا نے خراج تحسین پیش کرنے ہیں جنہ شیرہ جی کے کرم کر میں نچیز اتے تور والی تجلی دا واسطائی بخش صدقہ محبوب نے جوڑے اندار نبی اور ولی دا واسطائی کھلی دا رب تولی گود وچ جو اللہ پاک کس کلی دا واسطائی کر دے مشکل آسان منصور میری تین مرتضی علی دا واسطائی ہر ذرہ کائنات میں جاری تیرا ذکر اللہ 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 کو دمن اندر سارا چمن اندر جاری امن تیری بیلجو اللہ بیا بنا سن سنا وچ ذکر تیرا اے تیری سنا کو بکو اللہ تیرا ذکر منصور ارتھاں اردم تو اللہ چار سو اللہ بڑی مہربانی جی نعتیہ زمر چارجہ خانہ لیاس جی کے آدم آواد تخلیق کائنات سے بھی
ظاہر پہلے محمد دا نور ہویا اللہ وعد نے عرش لی لو تے پہلے اس میں محمد سطور ہویا نہ سمجھنی آسمان نہ چند تارے نہ سکن فیکن صدور ہویا نور نبی منصور موجود جس دم نہ سزار خزانہ مستور ہویا بڑی مہربانی جی لکھیا کہ اس کی شان تو شانہ کلوار دیواں بالا شان معجب جو شانہ دائے در جس دے ملائک صبح شام جھک دے وہ عظیم سلطان سلطانہ دائے کیتی سیر جس عرش مناری آندی کملی والا دلارا آسمانہ دائے شب اسرانہ دولہ منصورہ کے آیا والی بڑھتا ہوا جہانہ دائے شان علی وچ دو گلاں پیش کر سجی بلو جی پر زیر کر دیتے جبر جابران دے کر کے ضربے ید اللہ دیوار ہے در چٹ پٹ وچ پٹ چپٹ سٹے کی دیوار ایسی برق رفتار ہے در خیبر خندق میں چور کمال دس کے پایا غلبہ ہوتے کفار در سر بلند منصور اسلام ہویا جبل کفر کر دیتے مسمار در تے شاہ مرداں شیر یزداں قوت پروردگار در جس دی آبد سے قلعہ کوٹ کمبل شاہ مرداں شیر یزداں قوت پروردگار در تے اسداللہ بھی لقب رکھایا جس دی آبد سے قلعہ کوٹ کمبے مرتضی بن شیر کھولا آیا اویا ظاہری عطاعت جو وچ خبر فاتح پر جمعز نو اٹھایا ہو گئی حل منصور تمام مشکل نور حق من مشکل کشایا بڑی مہربانی جی نیا سال ہے کہ دعائیہ جی گل ہاں جی کہ آرزو ایک میری خدا بندہ اپنے کرم نال ساڑی سنبھال کریاں رکھی آپ محفوظ اور شر کولو سایہ رحمت سرزل جلال کریاں بخشی حق دی کرنی پہچان مالک تے نصیب وچ لقمہ حلال کریاں بخشی حق دی کرنی پہچان مالک تے نصیب وچ لقمہ حلال کریاں کر کے دکھاں نو دور منصور دکھی امن والڑا نیا ہے سال کریاں مجازانہ رنگ گل ایک پیش کر سنجی خان اور بھائی کے وچھوڑا جی آپ بھی آکھا جی کہ شالہ دور نہ کسا نہ کوئی جاوے تیری شالہ دور نہ کسا نہ کوئی جاوے جینا اکھڑا بہت تنائی دائے پھٹ جاندہ کلے جڑا نال درداں اوندہ زخم دنیرہ جدائی دائے بندہ اک جاندہ قسمت تھک جاندہ چانا پہنا جد پار رسوائی دائے چلا کملا منصور صدائی ہو کے رہندہ مول نہ کسا جائی دائے آخری شیر جی کے تاری جی ملن دوستان تے یاراں نال باراں وہ پوسٹ پڑی تاری نہیں فیس بک پر یاراں نال باراں گل ذہن جائی لکھا جی کہ یاراں نال باراں ہے گل پکی یاراں نال لی رونقاں بزم دیاں یار یاراں دا مان تران ہوندے منگن یار خیراں ہر دم دیاں یار یاراں دی کنڈ نہ لگن دیندے لیندے یار ساراں خوشی غم دیاں ہوندے یار اگپال منصور جڑے اوندے یار رنگپال منصور جڑے رکھ دے لجاں یار ہم دم دیاں فی امان اللہ جی بہت خوب جی یہ سمجھی منصور دکھی صاحب تو اس تو بعد میں دعوت دے ساں ناصر رضا بلوچ صاحب آپ بڑکی چوان سائیں احمد علی رانی نہ پوترا ناصر رضا بلوچ صاحب
تے شہزادہ کیچ مکران خیر بلوچا جی ہاں جی اور اتھے بیو چادر ساتھ چھنڈی کے دو اتھے بو گڈی والے پاسے نہ گچو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جتنے بزرگ دوست ساتھی ہو جس پنڈال وچ ساریاں السلام علیکم اور سرکار اس محفل نو بہت چار چند لان لگے شراز رات بھی انشاءاللہ اس تو بعد شیرخان بھی ہو سن تو بھی تسان بڑا لہرا ہے کلواسوں تے شراز رات بسم اللہ جی نثار یاور صاحب ویلکم جی بسم اللہ میرا کچھ بہن نثار یاور ہو رہی پھر مشاعرہ شروع کرنے السلام علیکم شعر عرض جی ربا میرے تخیل دی مدد کریاں ربا میرے تخیل دی مدد کریاں تینو تیری عطا نہ واسطائی نہ تے نبی وچ اور وسیع کر دے تینو خیر الورا دا واسطائی میری سوچ نو غمے حسین بخشی میری سوچ نو غمے حسین بخشی تینو مشکل کشانہ واسطائی نظر کرم کر سائیں بلوچ اتے پردہ خیرن نسانہ واسطائی التجا بارگاہ قدو سندر التجا بارگاہ قدو سندر دے الفاظ جو روشن ضمیر ہوئے پھر لگے محبوب دی مدہ اندر چمکے انجم مائے تنویر ہوئے بن جاوے سرمایہ آیات والا بن جاوے سرمایہ آیات والا مددگار سراجم منیر ہوئے اس میں یار بلوچ ہوئے لباؤں تے نات لکھ دیاں میری آخیر ہوئے معطر دلو دماغ رہندے معطر دلو دماغ رہندے تیریاں یاداں دی مست خشبوئی دے وچ بالی شمع تو ایسی جگہ اتے پھرن پہ پروانے تیری لوئی دے ساڑ انگ دا مرگ پتنگ لیندا کیسا ملائے تیری دل جوئی دے وچ ربا التجا ناصر بلوچ دیئے نکلے روح میری نات گوئی دے بسم اللہ جی تے گل یاراں نال باراں جس لے یار ملیا اس منظر تے اسی جلنے ہیں نا وہ یار ملے بھائی ایک دل بار نہیں دید کارن یاور صاحب ایک دل بار نہیں دید کارن ہویاں بند لستاں باقی دید دیاں ساکن ہو گیا وچ اندھیریاں دے گئیاں گم گرنا خورشید دیاں اسن عشق نہ پھر ملاپ ہویا اسن عشق نہ پھر ملاپ ہویا گلہ چھڑیاں رازے بعیدیاں صلو علیہ وسلم بلوچ سائیاں پڑھنا تا قرآن مجید دیاں یار دے ایک وصال خاطر یار دے ایک وصال خاطر چڑھ گئی ہے عشق نو لہر راتی ایک دم جبرائیل نو حکم ہویا ادب نال چملے اس نے پیر راتی آکھی چلو آقا آج عرش اتے آکھی چلو آقا آج عرش اتے آکھی چلو آقا آج عرش اتے کر لو معراج نثار راتی صدقے آقا محمد بلوچ سائیاں سانو مل گیا بخشش دی خیر راتی دوسرے گلاں امام پاک دیاں اگے منصور اور مولا علی سرکار نے شجاعت بیان کی تھی میں امام حسین نے شجاعت بیان کروں بھئی وڈا اسلوہ جو شجاعت وڈی
وڈا حوصلہ جرت شجاعت وڈی مل دے کے خلد نواب لے گئے ناؤ نو دی گیر وچ رہی پھر دی کڈ صبر نال پار بیاب لے کر تعبیر خواب خلیل دسی کر تعبیر خواب خلیل دسی سر خرو ہو عدد جواب لے گئے وچ کائنات دے وڈے بلوچ سائیاں وڈا کر سی وڈا ثواب لے گئے خلد وچ سرداریاں کرن والے خلد وچ سرداریاں کرن والے وعدہ پورا کر کالو بلا لے گئے سید زادے نبوت کے بہن والے بازی جت کے او پیشوا لے گئے اوکھا وقت سخلڑا کر دیتا اوکھا وقت سخلڑا کر دیتا اتے تیران دے صبر و رضا لے گئے پرچم حق دا پکڑ بلوچ سائیاں اچھا گاڑ کے کارم کہا لے گئے اس نے نال اجازت جی بسم اللہ بہت خوب جی بہت خوب بلوچ واسطے ویلکم جی خوش آمدید ساڑی بزبی تشریف فرمائے جناب راجہ نثار احمد یاور صاحب آپ قاضیاں آسان کی ویلکم خوش آمدید آکھنے ہیں تو مولا علی نشان اس دو گلاں کہ شب اجرت تلواراں دے سائے تلے شب اجرت تلواراں دے سائے تلے بت شکن نہ پیر امیر ستا رات ظلمات دی مات ہو گئی کر کے چانن تے بدرے منیر ستا وہ عزت دین دی اور ودا دیتی عزت دین دی اور ودا دیتی عزت والا جیسا بے تقیر ستا رشتہ دین نہ تیری نبان خاطر بستر نبی تے نبی داویر ستا بدر یا ہوے خندق بدر یا ہوے خندق خیبر وچ وی جرتا علی دیاں ولو رب دا پاک قرآن اندر آیاں نازل نے صورتاں علی دیاں بھائی اوپے علی بغیر نہیں گل بندی اوپے علی بغیر نہیں گل بندی او دلو کڈا قدورتاں علی دیاں اس جان وچ کے تیری وہ پیاں رہسن ضرورتاں علی دیاں یا علی دوستان یہ بھرپور تاڑیاں میں دعوت دے ساں جناب جاوید کیسر صاحب آفادڑا جاوید کیسر صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ساڑی بزم نے مہمان خصوصی چودھری رنگباز صاحب اور ارسلان مغل صاحب اگر میری بات سنیں تو برائے مہربانی سٹیج اب تشریف کے نیچے جناب چودھری رنگباز صاحب اور ارسلان مغل صاحب ویلکم خوش آمدید ویلکم جی خوش آمدید جی ساڑی بزم نے مہمان خصوصی چودھری رنگباز صاحب اور ارسلان مغل صاحب جیو جاوید کیسر صاحب بسم اللہ الرحمن الرحیم جناب مابین محفل اشفاق بادل صاحب جناب راجہ نثار یاور صاحب جتنے بھی معزز شورائے کرام سائمین گرامی بندے نے طرفوں سلام حاضر ہے بہت خوبصورت مشاعرہ ہویا بہت خوبصورت مشاعرہ ہویا بالخصوص جنہ اے جنہیں آج نہ پروگرام رکھیا میں انہیں خراج تحسین پیش کرنا کہ اے دوستاں آستا ہے تساں آستا ہے مطلب ہے کہ اس کی اگر شغل نہیں آتا مطلب ہے کہ نظر نال تک سوتے شغل ہے اگر تبلیغ نہیں نظر نال تک سوتے تبلیغ سمجھ آئی بات یہ ہونی کہ جیڑا بندہ جس مقصد آستا ہے اس کی وہی حاصل ہونا ایک بندہ آسنا پیرا اتھا چنگیاں گلنا اس دی لبڑیاں چنگیاں کیونکہ اس نے نیت صاف ہونی نا تو دوستاں آستا ہے بڑا خوبصورت نا پروگرام را ارینجمنٹ کیتا تو جناب نے خدمت ٹوٹل 4 شعر ہوتا
پہلا شیر یاور صاحب وہی نعت ہے تو وہی معراج ہے، سمجھ آئی؟ مختلف روایتاں لیکن میں میدان وچ کھلتا ہاں پھر پوچھی کہ نو آئی سمجھ نہ کوئی مطلب ہے کہ میں کچھ بندے کی نہیں سمجھ نہیں تو سارے جاننے بھی کہ شاید فون تے رابطہ کری پچھی نو سدرا تو اگے اللہ ہی ہے کہ نبی ہے، سدرا تو اگے اللہ اور نبی ہے، سدرا تو پیچھا ہی ہے باقی سارے نوری گئے عیسیٰ بھی فلک چہارتے وہ نبی سے گئے عیسیٰ بھی فلک چہارتے کون محمد بن جانے آفاق دا علم شہر علم تمام دے مصطفیٰ ہے دسیا نبی نو امت اخلاق دا علم ہے جینا نور آزور دا دائر ہوندا کون جاندا رب رزاق دا علم ہے کیسر جانے محمد یا رب جانے اور کس نو ہے خبر برات دا علم مولا علی آج حدیث ساریاں سنی ہیں میں ٹوٹل 4 شیر پڑھتا ہوں ایک تو نے علم گل بھان واسطہ بالخصوص یاور صاحب نے بہت مطالعہ آیا کہ بیٹھے گل کرنا ضروری سمجھنا حضور نے حدیث سے سنی ہے کہ میں علم کا شہر ہوں اور اس کا دروازہ علی ہے بے شک درست حدیث ہے لیکن دروازہ کیوں علی کی آکھیا گیا دروازہ علی کی آکھیا گیا تشبیہ دیتی گئی دروازے میں مثال دیتی گئی حضور والا حدیث ہوئی ہے جڑی قرآن نال ٹیلی ہو ہے رب کائنات قرآن ہی فرمانا کہ جب تم کسی کے گھر میں جاؤ تو پچھواڑے کی طرف سے نہیں سیدھے دروازے کی طرف سے جاؤ حدیث نہ مفہوم یہ نکلنا کہ نکی ملن واسطے ہے ہمارے تک پہنچن واسطے ہے علی نو مننا ضروری ہے اے تو کھنے پنڈال لگا وہ دروازہ نہ ادھروں آئی ہو نا وہ تے جیڑا ایک ناتاں ٹائی کچھ ہے اس کی چنگیاں لفظاں نال یاد کرسو یاور صاحب اکثر وہ ان ہے وہ دروازہ ہے ثابت یہ ہویا کہ دروازہ عام چیز ہے عام خاص ہے کہ جب تم کسی کے گھر میں جاؤ تو پچھواڑے کی طرف سے نہیں سیدھے دروازے کی طرف سے یعنی کہ ماڑے کو نبی آنے کے مالے کو پہنچن واسطے علی نو مننا ضروری ہے خارجیاں واسطے ہے جڑے مشکل کشا کی نہیں مننے بہت مقدس مقام ہے اولیاء دا بہت مقدس مقام ہے اولیاء دا سن لیں کلندر آواز دم دم کتھے آبے حیات دا ہے چشمہ جانے خضر سکندر ہمراہ دم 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 وچ دم یک دم ہم دم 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 وچ دم یک دم ہم دم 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 سمندر پرواز دم دم کیسر مست ہے جہوم پروانیاں دا مولا علی ہے اندر شہباز دم دم بہت مہربانی بہت مہربانی بہت مہربانی بہت مقدس مقام ہے اولیاء دا علی ولی اللہ ہر دم علی دم دم علی ولی ولایتی ابتدا ہے در باب اعلیٰ علم ولی دم دم میں علم کا شہر ہوں اس کا دروازہ علی ہے بہت اچھے بہت مقدس مقام ہے اولیاء کا علی ولی اللہ ہر دم علی دم دم علی ولی ولایتی ابتدا ہے در باب اعلیٰ علم ولی دم دم بس ولادت شہادت شجاعت اندر گام گام سخاوت ہر گلی دم دم باپ خیبر دا کیسرا پٹ سٹیا مچی جگ اندر سر تھلی دم دم بہت مہربانی تو
फैजी साहब ने फरमाइश का शेर बहुत मुकद्दस मकाम है जाते अकदस, बहुत मुकद्दस मकाम है जाते अकदस, आला रुतबा बुलंद दर्जा सैयद, मर्दे कामल कोई होवे मकाम नाज़क, लिखे बात सफात कमालात सैयद, बोधो कुर्बते अफलाक तोड़ी, अगे सिदरा थी जानन आलात सैयद, करे हम सरी बहुत मुकद्दस मकाम है जाते अकदस, आला रुतबा बुलंद दर्जात सैयद, मर्दे कामल कोई होवे मकाम नाज़क, लिखे बात सफात कमालात सैयद, बोधो कुर्बते अफलाक तोड़ी, अगे सिदरा थी जानन आलात सैयद, करे कौन हम सरी मजाल किस थी, करे कौन हम सरी मजाल किस थी। कोई गल नहीं, कोई बात नहीं, कोई बहुत मुकद्दस मकाम है जाते अकदस, आला रुतबा बुलंद दर्जात सैयद, मर्दे कामल कोई होवे मकाम नाज़क, लिखे बात सफात कमालात सैयद, बोधो कुर्ब ते अफलाक तोड़ी, अगे सिदरा थी जानन आलात सैयद, चश्मा गम आब रवान कीता, नक्शा कौसर पे दस्ते कायनात सैयद, खिंचे लेंदे जमीन नू तरफ अपनी, पी लेंदे फिर आबे आयात सैयद, नूरो नूर ज़हूर जमीन आरज, रोज़े अव्वल पाकीज़ा ख्यालात सैयद, बात बात नहीं बात सफात ऐसी, लहू डोलिया विच बरात सैयद, तेरा कल्ब की कैसरा लिखन जोगा किथे बात सदा तेदाद सैयद। जबरदस्त, भरपूर ताड़ियां जी जावेद कैसर वास्ते, बहुत सारी ताड़ियां जावेद कैसर वास्ते, बहुत खूब। इस तो बाद मैं हूं दावत देसा इस मुशायरे दी खसूसी आमद, मेरी मुराद जनाब शेरे पाकिस्तान भी न कियाने ते शम्मा पठवार भी आखने, जनाब राजा निसार अहमद यावर साहब आप काजिया, तुसा दोस्तां ने भरपूर ताड़ियां विच राजा निसार अहमद यावर साहब रेणी कसर उणे कटसन। नहमदहु व नसल्ली अला रसूलिल करीम, अम्मा बाद फौज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सब तारीफ माल के कुल मुख्तार कुल रब्बे कुदूस ने ना, जिसने असा की अपना प्यारा महबूब अता फरमाया और बेहद दरूद व सलाम वजह तख्लीक कायनात हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम निजात अक़दस पर, जिन्हां ने रहमत ना इसार मेरे तुसा ने और तमाम जहाना ने इर्द गिर्द महफिल विच मौजूद इंतहाई इस्ताने लायक सादात इकराम मौजूद व मोहतरम मेहमाना ने खसूसी, मेहमाना ने गिरामी, हाज़रीन मजलिस, मेरे बुजुर्गों दोस्तों साथियों, अस्सलाम वालेकुम। बहुत खूबसूरत महफिल और मुबारकबाद ने लायकन इंतजामिया ने सारे दोस्त, बिलखसूस जनाब बिलाल जट साहब और इन्होंने तमाम दोस्त जिन्होंने अरेंजमेंट की दी है और एक खूबसूरत प्रोग्राम तरतीब दिता है। जावेद कैसर साहब बहुत सोहना मुशायरा पढ़िया, पर असल गल है जान है थोड़ी ते सियाड़ मलिक दा ने बहुत लम्मा औखा जड़ा, वैसे भी सर्दी ऐसा औखा के ना हो गया, लेकिन मुशायरा पढ़ने का जड़ा अंदाज है यकीन करो दिल भी खुश होया और जान पाई है इन्ना तो ज्यादा, जितना मैं इन्ना पर खुश होया इन्ना तो ज्यादा मैं तुसा सुनने वाले पर खुश होया। इस वजह तू के मुशायरा पढ़िया ते जाना मगर पढ़वाया जाना, जे सुनने वाले सुते होवन या इस इंतजार बिल्कुल शेरा वाले दोस्तों ना टाइम थोड़ी देर तो बाद शुरू हो जासी, उसना भी अपना टाइम है, वो भी अपना एक जायका मजा है, सारा कुछ है। शायर लिखने, शायरा ने कलाम साढ़े शेर खान भरा पढ़ने, शायरा की जरूर सुनिया भी करो, इज्जत भी दिया करो, ये और कुछ भी नहीं सगुलू मंगने, कम अज कम दाद जड़ी। अच्छा फिर
شاعر دے جو ہونا پڑھنا پیا تو سنے سامنے بیان کری کے چلا جاسی اس فلم نے اندر موبائل نے اندر کلپ بنی جاسی لوکاں تک بھی پہنچی جاسی لیکن جتھے لوگ ایک گل بانے نا پیرا جاوید کا اثر مشاعرہ اچھا پڑیا تو نال اے بھی گل بانے بس سننے والے رسوتے اس کا مطلب یہ ہے کہ جاگنے کو اور داد جڑی ہے وہ ضروری اس سردی نے بھی اتنی تھوڑی جی جان نکی جی جان کورا پہنا پیا باہر اے دوست ساڑے اتنے دور دور آئے پیغام ہے یہ محبت تقسیم کرنی ہے نفرتاں جتنیاں ودانے جاؤ ودنیاں جانیاں کٹانا چاہو تو پھر کٹی جانی کچھ علمی گلاں بھی خاص طریقے نال میرے بھائی نے تو سنے گوش گزار کی دیا خاص کر انہاں ہی گلا کی بگر کسا کی سمجھ نہ اچھا ہے تو ماڑے کو پوچھے کنے ہیں اس کو سارے کی پتہ نہیں کیا بانے پہ اس حوالے نال آقا کریم نے حدیث مبارک نہ خوبصورت مفہوم تو سا کی سنائی سکا حضور نے فرمایا تم مجھے اپنی دو ٹانگوں کے درمیان والی شے اور دو جبڑوں کے درمیان والی شے کی ضمانت دو تو میں تمہیں جنت کی ضمانت دیتا ہوں کتنی بڑی گل ہے یہ جڑی زبان ہے نا دو جبڑے نے درمیان جڑی ہے اس نے پر کنٹرول بڑا مشکل ہے اس ہمارے آنے گل موہ جو نکلی تو پر آئی ہے جس ویلے بھی بولو خاص کر اے مائک نہ جڑا منصب ہے نا سٹیج نہ اس نے تو اچھا پیغام بھی اساں دے سکنے ہیں تے ماڑا بھی دے سکنے ہیں تے کوشش تے کرو نا ماڑے نہ وجود کوئی نہیں ہے ماڑا مرنے والا ہے تے چنگا زندہ رہنے والا تا قیامت اس مارے اچھا جڑی زبان نے پھسلن ہے نا اے بھی کسے ٹائم اگے پیچھے ہوئی جانے تو ہی نہ بننے کینیا کرو گلا کی کسے ٹائم بھی بندے کو گل اگر تھڑی بھی جائے نا تو اس کی بہو ہی پکا پگڑی کرنا پہ ہو یہ کیا ہے وہی جانے علمی گفتگو ہے نا اور مکی یہ پتہ ہے اشارہ کو تھا ایک ساڑھے دوست کو ایک تھوڑی جی کمی بیشی ہوئی ہے اور اس نے تحت یہ اشارہ سی لیکن مکی اے بھی چیز اس گل بھی خوشی ہے شورا بھی سننے والے بھی اکھیاں کان کھولی کے سننے اور اے جڑے پروگرام ہے الحمدللہ میں سمجھنا ہے پازیٹیو جانے پہ انہا پروگرامہ کی ہونا چاہیے نا شاعر تے پروگرام کروانے ہی کروانے لیکن شورا تو ٹھیک ہے شیرخانہ تو ٹھیک ہے وہ لوگ انتہائی قابل احترام ہے چاہے خانپور نے اندر چاہے دنیا نے کسی بھی کونے پر جڑے دوست پروگرامانی ارینجمنٹ کرنے اپنی ثقافت کی سپورٹ کرنے پروموٹ کرنے مشاعرہ کروانے شیرخانی کروانے او انتہائی ایسن قدم ہے اساں انہاں کی سلام پیش کرنے ہیں اور میں گل آکساں انہاں دوستاں سے جنہاں یہ پروگرام ارینج کیتا ایک باری بھرپور تالی ہونی چاہیے دو شعر میں بھی سنا چاہتا ہوں خان الیاس تو سارا مشاعرہ میں نہیں سنیا محترم نہ سنیا سی جو